اب آپ حضرات کے سامنے خطاب فرماتے ہیں حضرت مولانا قاری عبدالمنان سلفی صاحب حافظہ اللہ تعالی علیہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين در کھول دے مولا رحمت دے در کھول دے مولا رحمت دے ساڑھے عیب گناہ سب معاف چا کر کرم دی بارش ہر ایک دے کرم دی بارش ہر ایک تے ساڑھے سینے بغض تو صاف چا کر محروم نہ کر سن رحمت تو محروم نہ کر سن رحمت تو آج اپنی رحمت خاص چا کر سچ ہے مولا مجرم ہاں تیرے بندے ہاں سانو معاف چا کر۔ سامعین محترم، جامعہ مسجد تقوی النور ٹاؤن اندر جمع ہونا لے میرے مسلمان بھائیوں اور میری مسلمان بہنوں، میری دلی دعا ہے کہ اللہ تساں سب دا قدم قدم آنا اللہ اسنو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، قرآن مجید بڑی ہی روحانی، انقلابی اور نورانی کتاب ہے۔ وہ نشہ بادشاہاں دے محلہ اندر نہیں، جیڑا نشہ اللہ پاک نے اپنی مقدس کتاب قرآن مجید دے اندر کیا۔ اسے لئی رسول مکرم صلی اللہ علیہ وسلم روز دعا کریا کر دے سن، اللہم اجعل القرآن ربیع قلبی، اے میرے اللہ میں تیرا نبی تیرے کلو دعا کرنا قرآن نو میرے دل دی بہار بنا دے۔ اے میرے اللہ جتنے آئے نہیں اللہ انہاں نو قرآن دا پیار دے دے، اللہ انہاں نو قرآن دوست بنا دے، اللہ انہاں نو قرآن دی محبت نصیب کر دے۔ حضرات بڑی خوشی ہوئی ہے چونکہ میں نو موضوع کو چھوڑ دیتا گیا ہے، ابتدائی گلاں نہیں ہے ضروری سن،
کہ اتھے آ کے پتہ چلے اب ماشاءاللہ بچیاں نے 6 بچے جنہوں نے قرآن مجید اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے. میں انہاں لئی دعا کرنا چاہنا. الحمدللہ وفاق المدارس سلفیہ دے اندر انہاں بچیاں نے امتحان دیتا ہے اتھوں الحمدللہ اس امتحان تو بھی الحمدللہ کامیاب ہوئے نے. میں درد دل نال دعا کرنا ہاں بچیاں دے اساتذہ واسطے، پھر معاونین تعاون کرنے والے، محنت کوشش کرنے والے، اور پھر بچیاں دے اساتذہ. اے میرے اللہ سب دی دنیا بھی سوار دے، اللہ آخرت بھی سوار دے. اللہ انہوں ہر قسم دے ہم غم کولوں محفوظ کر دے. میرے اللہ بڑا ہی پرفتن دور ہے. اللہ سانوں اور ساڑیاں اولادانوں فتنیاں کولوں محفوظ فرما. اللہ کل قیامت والے دن بغیر حساب و کتاب دے اپنی جنت دا مہمان بنا دینا. حضرات قرآن مجید دی جیڑی آیا گفتگو میری شروع ہو چکی ہے، توجہ. قرآن مجید دی جیڑی آیا مبارکہ میں تساں حضرات دے سامنے تلاوت کیتی ہے. اس آیا مبارکہ اندر اللہ تبارک و تعالی نے 2 چیزاں دے حصول دے لئی توجہ دلائی ہے کہ تیز ہو جاؤ، جلدی کرو، سپیٹ مارو. 2 چیزاں دے حصول دے لئی. وہ 2 چیزاں کیڑیاں نے؟ ایک چیز اللہ نے بیان فرمائی وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ. اوہ معافی واسطے ٹھلے نہ پاؤ، معافی لئی تیز ہو جاؤ، دوڑ لاؤ، کوشش کرو. تے دوسری چیز فرمایا وَجَنَّةٍ. دوسری چیز ہے جنت. وہ دی طلب لئی، وہ دے حصول دے لئی تساں تیزی بکھاؤنی. جنت کیسی ہے؟ فرمایا او دی چڑائی زمین و آسمان دے برابر ہے. اے زمین ہے تو آسمان ہے. او دی چڑائی اس جنت دی زمین و آسمان دے برابر ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں صحابہ نوں ایک گل دسی نا کہ جنت ہوئے جدی چڑائی زمین و آسمان دے برابر ہے. میں صحیح ابن حبان اندر مستدرک حاکم اندر پڑھے ہے. مدرسہ نبوت دے پہلے شیخ الحدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دے نے. ایک بندہ کہنے لگا سونے ہو اے جڑی جنت ہے او دی چڑائی زمین تو لے کے آسمان جتنی. اللہ اللہ اللہ. سونے ہو ایک گل پوچھ لواں. آپ فرمان لگ بھی پوچھ کیوں پوچھ کر سوال. کہنے لگا جی جنت دی چڑائی زمین تو لے کے آسمان جتنی ہے تو پھر جہنم کتھے ہے؟ اللہ اللہ اللہ. سونے ہو پھر جہنم کتھے گئی؟ جدوں یہ سوال صحابہ کہندے نے محبوب پیغمبر کو کیتا گیا تے آپ پتہ کی فرماندے نے ارائیت اللیلہ الذی قد البسا. اے سوال کرنے والے ارائیت اللیلہ کیا تو رات نوں نہیں دیکھدا جدوں وہ چھا جاندی ہے تے دن غائب ہو جاندہ ہے. فائن النہار. وہ سوال کرنے والے پھر دن کدھر گیا؟ وہ کہنے لگا قالا حیثو حیثو شاء اللہ. سونے ہو جتھے اللہ چاہندہ ہے اتھے دن نو لے جاندہ ہے. تے آپ نے پتہ کی جواب فرمایا؟ آپ فرماندے نے النار شاء اللہ. وہ جہنم میں اللہ پھر جتھے لے جاندہ ہے لے جاندہ ہے. حضرات آئیے ہن میں جڑیاں میں نا آج بڑے اختصار دے نال قرآن مجید دی ایک آیت جڑی تواڈے سامنے پڑھی ہے نا جب وقت مل گیا تے پھر میں 3 گلاں تانوں معافی دیاں سنا دینیاں نے تے 3 ہی جنت دیاں سنا دینیاں. توجہ ذرا فرماؤ. امام الانبیاء جناب محمد الرسول اللہ، زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا سونا قرآن نازل فرمایا. خالق کائنات نے اپنی مقدس کتاب قرآن مجید اندر اعلان فرمایا
آؤ درد دل نل اللہ دے قرآن تے غور کرے آجے رب العالمین نے اعلان فرمایا اللہ فرما دینے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب العالمین نے فرمایا او میرے بندے ہو دوڑ لاؤ تیزی بکھاؤ ٹلے نہ پہ آجے غفلت اندر مبتلا نہ ہو جایا جے میرے بندے ہو معافی منگڑ دے اندر تیز ہو جاؤ دوڑ لا دے ہو رب کو معافی منگی جاؤ ٹلے نہ پہ آجے اور تقوی مسجد اندر آن والے ہو نوجوانوں اللہ تواڈیاں جوانیاں دے اندر برکت فرمائے معافی بہت بڑی دولت جے معافی بہت بڑا خزانہ جے جنوں معافی مل گئی سمجھ لو انہوں سارا کچھ ہی مل گیا وہ دی دنیا میں سونی بن گئی وہ دی آخرت بھی سونی بن گئی اللہ اکبر میں انہوں یاد آیا اسلام دا پہلا مارکا جڑا بدر دی سرزمین تے ہوئے میں تھے روک کے دعا کرن لگا اللہ جتنے آئے نہیں اللہ انہوں مکہ مدینے دی حاضری نصیب فرما اللہ انہوں بدر دے میدان دی بھی حاضری نصیب فرما میرے محبوب پیغمبر جدوں بدر دی سرزمین تے پہنچے نے بدر دی سرزمین تے نبی دیکھ صحابی نے جنہ دا نام ہے ابو خزیمہ رضی اللہ تعالیٰ ابو خزیمہ بن عتبہ رضی اللہ تعالیٰ ابو حذیفہ بن عتبہ رضی اللہ تعالیٰ اے محبوب پیغمبر دے صحابی نے اے بھی گئے نے تے اللہ دا کرنا انج ہویا ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گئے لیکن انہاں دے باپ عتبہ نے کلمہ نہیں پڑھیا نبی دے صحابی دی کوشش بڑی سی کہ میرا باپ بھی اسلام دی دولت نال مالا مال ہو جائے لیکن باپ نے کلمہ نہ پڑھیا اے بھی دشمنہ دی طرفوں اور دوسری سائیڈ تے نبی دے صحابی سیدنا ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ باپ دنیا تو ٹر گیا جدوں باپ دنیا تو ٹر گیا تے صحابی نو پتا چلے آپ بڑے غمگین ہو گئے پریشان ہو گئے ادھروں کان دے اندر آواز پئی محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ سارے مارے جاندے نے تے کافر مار دیو پر میرے چچا عباس نو کوئی نہ مارے اللہ اکبر اے جملے مدنی کریم دی زبانوں نکلے نے سارے مردے نے مر جان پر میرے چچا عباس نو کوئی نہ مارے نبی دے صحابی نے جملے سنے تے تڑپ اٹھے کہن لگے میرا باپ ماریا گیا تے اللہ دے نبی فرما رہے نے میرے چچا نو کوئی نہ مارے صرف اے نئی جملے بولے نے اے جملے صحابی دی زبانوں نکلے نے محبوب نے بھی سن لے نے آقا علیہ السلام نے کوئی بول نہیں بولے کوئی جملے نہیں بولے میں انور ٹون والے ہو اردہ گردوان والے ہو شمع رسالت ہو پروانے ہو میں تو اڈے چہریاں دا ذوق تے شوق دیکھ رہا ماں میرا جی کردہ ہے کہ میں تو انہوں اے بھی گل سنا دیا نبی دے چچا عباس آپ نے کیوں فرمایا کہ میرے صحابہ میرے چچا نو کوئی نہ مارے او دی وجائے وے جبریل میرے سونے کو لا گئے فرمایا سونے ہو تو اڈے چچا تے اسلام دی دولت نال مالا مال ہو گئے سن اتے مجبوری دے نال آئے نے حضرات ایسے لئی محبوب پیغمبر نو جنہیں بدر دے میدان دے اندر گرفتار کیتا ہے اس صحابی دا نام ابو الیسر رضی اللہ تعالیٰ آپ نے ابو الیسر نو پوچھے اے ابو الیسر داستے صحیح میرے چچا نو تو کمیں پکڑ لیا کمیں گرفتار کر لیا حالاں جڑے ابو الیسر نبی دے صحابی نے بڑے ہی دبلے پتلے تے بازو بھی بڑے کمزور تے نبی دے چچا جڑے عباسن لمبے قد والے اور اے بھی تسی علماء کو سنے ہیں کہ اینے طویل قد دے اینے
جسے والے سن کہ قمیض کسی اور دی آئی نہیں سی بدر دے میدان تے جدوں پھر قیدیاں نو کپڑے پہنائے گئے تے پھر اودوں لمبے قد والا عظیم جسے والا عبداللہ بن ابی راس المنافقین ہی سی او دی قمیض چچا نو پہنائی گئی سی. خیر میں جڑی بات تواڈے نال عرض کرنا چاہنا میرے محبوب پیغمبر نے فرمایا اوے ابو الیسر گل دس میرے چچا نو گرفتار کیویں کیتا سی تو تے بڑا دبلا پتلا جیا ہے کمزور بڑا سن تے میرے چچا تے بڑی قوی سن بڑی طاقت والے مضبوط اعصاب دے مالک سن. کہن لگے سونےو گل اے وے ایک بندہ ہے جن نے میری مدد کیتی ہے جن نے پکڑ کے مینوں پکڑا دیتا ہے. سونےو میں سر تو لے کے پیراں تک او دے ول ویکھیا میں کیا میں تینوں پہلے مدینے وچ کدی ویکھیا ہی نہیں یہ پتہ نہیں کون ہے. سونےو نہ میں پہلے ویکھیا تے نہ میں مدینے آ کے ویکھیا تے میرے محبوب دی نبوت والی زبان حرکت اندر آئی. فرمایا او میرے صحابی ابو الیسر او تے آسمان دا پیارا سی او تے آسمان دا فرشتہ سی او تے معزز فرشتہ سی او آسمان دا جن نے پکڑ کے تے میرے چچا نو تینوں پکڑا دیتا ہے ہن تینوں نظر نہیں آئے گا. اللہ اکبر اللہ اکبر. میں جڑی بات تانوں سنانا چاہنا نبی دے صحابی نے کیا چھڈیا کہ میرا باپ مارے آ جائے تے نبی دا چچا کیوں نہ مارے آ جائے. بول بیٹھے تے بعد چ غمگین بڑے ہو گئے نادم بڑے ہو گئے کہ میرے کل غلطی ہو گئی ہے میرے کل گناہ ہو گئے تے معافی مانگتے پے نے. دیر نہیں لائی معافی اندر تیزی بکھائی ہے ترلا مار دے پے نے سونے رب دا سونیا ربا میرے کل غلطی ہو گئی ہے. صحابی نو گناہ دی حیبت دا پتا سی صحابی نو پتا سی کہ گناہ او تاریک ہوندا ہے او دی تاریکی اندھیرا ہی اندھیرا ہوندا ہے گناہ دی حیبت بڑی ہوندی ہے تاں ہی تے فوری معافی پیا منگدا ہے. معافی منگی جا رہے ہیں نبی دا سے پتہ کی کہندے سے ابھی نبی دا کہندا ہے سونیا ربا محبوب پیغمبر بھی نے تے کہندے نے اللہ دے نبی جی میں تد سمجھاں گا کہ میرے رب نے مینوں معاف کر دیتا ہے کہ میری گردن مقابلہ ہو رہا ہوئے میں دشمن دا سامنا کر رہا ہوا تے میدان قتال دے اندر دشمن دی تلوار میری گردن نو کاٹ دے وے میں سمجھاں گا کہ میرے رب نے مینوں معاف کر دیتا ہے. وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ. میرا دل دکھدا جے میں چلو درد دل بھی تواڈے سامنے رکھ دینا. ایک نوجوان ہے جن نے بڑی سونی داڑھی رکھی ہے میرا دل بڑا خوش ہویا کہ یار جوانی دا جو بنے تے دی سنت دے مطابق سونی داڑھی ہے تے پھر جدوں اس طرح پھریا تے مینوں تکلیف بڑی ہوئی میں کہ یار بڑا میرا دل دکھیا ہے کام ٹھیک نہیں. کہن لگا قاری صاحب کی کراں ابو گھر سکون ہی نہیں لین دیندا سی کہندا سی تیری کوئی عمر ہے بڑی عمر پئی ہے اوے پتہ نہیں کس موڑ تے میری تیری زندگی دی شام ہو جائے بس معافی منگدا رہیا کر ترلے ماردا رہیا کرتے کیا کر اپنے فضل کرم تھی نال مولا اپنے فضل کرم تھی نال مولا میرے سارے قصور معاف کر دے اگے واسطے نیکیاں کرن بدلے مینوں زندگی بھر مجبور کر دے کینہ بغض اناد نفاق غیبت. اللہ کو دعا کریا کر میرے اللہ جتنے آئے نہیں اللہ انہاں دے سینیاں نو پاک کر دے. اج ہر تیسرا چوتھا بندہ بس دوسرے دی پگڑی اچھالدا پیا ہر دوسرا تیسرا بندہ اسے کمے لگا ہے او دی پگڑی. اے مسجد بڑی پاکیزہ جگہ دے اج مسجد بھی غیبت چگلی تو محفوظ نہیں ادھروں سلام پھر دے پیچھے بے کے عزتاں تے حملے ہو رہے نے میری تیری زبان نو نہیں دیر سکون نہیں ملدا جب تک کسے دا خون نہ چوس لوے. اوے نوجوانو اللہ تواڈیاں جوانیاں دے اندر برکت فرمائے میرے بزرگو اللہ تواڈے اخلاص دے اندر برکت فرما دے وے. اپنیاں اولاداں نو نصیحت کر گھراں دے اندر ماحول بناؤ بیوی گل کسے رشتہ دار دی کر دیے ہاتھوں دے اگے بن لو تے کہے میری بیوی
اسی کسے دیاں گلاں اپنے گھر چ نہیں کرنیاں ساڈے گھر چ اپنیاں گلاں کرن واسطے بڑا وقت ہے کی لوڑ ہے کسے دیاں گلاں کرنیاں اپنے گھر دا ماحول پکیزہ بنا لو اللہ دی رحمت آئے گی اللہ دی برکت آئے گی حضرات بات دور نکل جائے گی جڑا پیغام میں دینا چاہنا اپنے فضل کرم تھی نال مولا میرے سارے گناہ معاف کر دے اگے واسطے نیکیاں کرن بدلے مینوں زندگی بھر مجبور کر دے اینا بغض اناد نفاق غیبت میرے دل چوں دور غرور کر دے آکڑاں چھڑ دیو آکڑاں چھڑ دیو پتہ نہیں کس ویلے موت دا پیغام آ جائے آج دی زندگی بسر کرو نیمیں بن کے زندگی گزارو حضرات میں بات عرض کیتی ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اوے نوجوانوں معافی منگن اندر تیز ہو جاؤ اوے میرے بزرگوں معافی منگن دے اندر غفلت نہ کرو ایک دوجے تو آگے بڑھ جاؤ معافی منگن دے اندر صحیح البخاری دی ایک حدیث سنان لگا توجہ میرے صحیح البخاری دی توجہ بے توجہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد منہ مٹھا کر لو جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے انصار سے آپا انہوں نے آپس دے اندر مشورہ کیتا انصاری صحابہ نے مشورہ صلاح کیتی کہ باغ نے ساڑھے مدینے دے اندر تے محبوب کل جا کے انہوں نے کہنے سونے ہو ساڑھے لئی دعا کر دیو اللہ پانی دے چشمے مدینے دے اندر ہی جاری کر دے وے تاکہ اسی اپنے باغانوں سراب کر لئیے اے منصوبہ بنا کے اے آپس اندر مشورہ کر کے اے انصاریاں دی جماعت آئی ہے محبوب پیغمبر دے کول جدوں آپ دے کول آئے تے آپ بڑے مسکرا رہے نے آپ بڑے ہی خوش نے تے آپ نے انجن ساریاں نو آندیاں ویکھیا نا تے محبوب پیغمبر سمجھ گئے حکیم سی میرے نبی آپ سمجھ گئے ایک کوئی سوال لے کے آئے نے انہاں نو کوئی کم میں میرے نال تے آپ مسکرا کے کہن لگے اوے انصاریو مینوں لگدا اے وے تانوں کوئی کم میں تے تسی آئے ہو اوے انصاریو میں اللہ دا نبی تے تواڈے نال وعدہ کر رہا ہاں آج جو منگو گے تو ہم مل جائے گا جیڑی سوال لے کے آئے ہو جیڑی حاجت لے کے آئے ہو آج تواڈی حاجت پوری ہوئے گی اے جملے محبوب نبی نے بول دیتے ہن انصاری جیڑا منصوبہ بنا کے ذہن لے کے آئے سن جدوں ایک گل سونی دی زبانوں سن لئی کہ جو منگو گے آج مل جائے گا ہن اپنی گل ہی بھول گئے اپنی گل سوچیں چ پہ گئے بھی جو منگاں گے لبنا ہی لبنا ہے پھر لبیے منگیے کی آپس دے اندر کہن لگے سونے ہو تھوڑا جا ٹائم مل سکتا ہے آپ نے فرمایا ہاں اسی تھوڑا جا مشورہ کر لئیے انجن ساری تھوڑا جا سائیڈ تے ہوئے ایک انہاں دے وچ 9 عمر سی وہ کہن لگا سونے نے کیا جو منگو گے انصاریو آج تو انہوں مل جائے گا اسی سونے کولو ہور کچھ نہیں منگنا سونے نو کہنا ساڈے لئی دعا کر دیو اللہ سانو معاف کر دے وے معافی منگنی ہے معافی جنوں آج کوئی اہمیت ہی نہیں دیتی جاندی اے معافی بہت بڑی دولت جے نوجوانوں معافی بہت بڑا خزانہ جے اے نوجوانوں جنوں معافی لب گئی انہوں سارا کچھ لب گیا آئے محبوب پیغمبر کول انصاری تے کہندے نے سونیو اسی ہور کچھ نہیں چاندے معافی دی اپیل کرنے کہ سونا سب رب سانو معاف کر دے وے بس ہی سونے رب دا ترلا مار دیو
ہو۔ اوے نوجوانوں میرے نبی دی اس موقع تے نبوت والی زبان حرکت اندر آئی۔ نیر بطحا نبی نے فرمایا، زینت کعبہ نے فرمایا، آپ فرماتے نے اللہم اغفر للانصار، اللہم اغفر للانصار، اے میرے اللہ میں تیرا نبی تیرے کلو دعا کر رہا ہاں، اللہ انصاریاں دے گناہ معاف کر دے۔ پھر ایتھے میرے نبی رکے نہیں، والی ابنائے الانصار، تو نبی دا حیا کرے نہ کرے، نبی نو تیرے نال پیار کتنا ہے، نبی نو تیرے نال محبت کتنی ہے۔ آپ دعا کرے اللہم اغفر للانصار والی ابنائے الانصار والی ابنائی ابنائے الانصار، اللہ میں تیرا نبی دعا کر رہا ہاں، اللہ انصار نو معاف کر دے، اللہ انہاں دے بیٹیاں نو معاف کر دے، اے میرے اللہ انہاں دے بیٹیاں نو معاف کر دے۔ تنہ پشتہ لئی اللہ دے نبی نے دعا کر چھڑیے تے میرے سونے رب نے معافی دے کلم پھیر چھڑے نے۔ پھر گالے تھے مکی نہیں، وانصاریو توڑے نصیبے دا کیا کہنا، وانصاریو توڑے بختاں دا کیا کہنا۔ کتنی اچھی سوچ والے، کتنی پکیزہ سوچ والے، ہن دعاواں تے ہو گیاں سن ساریاں واسطے، کہن لگے سونیوں ایک دعا باقی رہ گئی ہے۔ آپ فرمان لگے او کیڑی ہوں رہ گئی ہے؟ فرمایا والی موالینا، سونےوں ساڑے غلام ساڑے کم کرن والے، اے تو ہی تے ٹھکرا دینا ہے۔ انصاری کہہ رہے نے سونےوں ساڑے غلامہ لئی ساڑے خدمت کرن والے ملازمہ دے لئی بھی دعا کر دے ہو، اللہ انہاں نو بھی معاف کر دے وے۔ تے میرے محبوب پیغمبر نے انہاں لئی بھی دعا کر دیتی ہے، اللہ انصاریاں دے جتنے خدمت گزار نے غلام نے اللہ انہاں نو بھی معاف کر دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ رب العالمین نے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ تیز ہو جاؤ یار نوجوانوں، معافی دے اندر ٹلے نہ پو، بس رب دا ترلائی مار دے رو، کلے بیٹھے ہوتے معافی دے ترلے مارو۔ جے کدے مجلس دے وچ بھی بیٹھے ہوتے پھر بھی معافیاں والیاں ہی گلاں کریا کرو، رب کولوں معافی مانگ دے رہیا کرو۔ میں تیسری گل معافی دے حوالے نال اختصار نال کر دیاں۔ نبی دے ایک بدری صحابی سن سیدنا ابو لبابہ بدری رضی اللہ تعالیٰ عنہ، اے ناتے زبان وچوں کوئی جملہ بھی نہیں بولیا، صرف ہاتھ نال ہی اشارہ کیتا ہے، ہاتھ نال ہی اشارہ، کوئی جملہ نہیں بولیا، ہاتھ نال اشارہ اس لئے کیتا کہ بنو قریظہ دا جدو محبوب پیغمبر نے محاصرہ کیتا ہے، بنو قریظہ والے آخرکار یہودی مجبور ہو گئے، جدو مجبور ہوئے تے پھر فیصلے لئی تیار ہو گئے کہ سونےوں جو تسی فیصلہ کر دے ہو سانو منظور ہے۔ آپ نے فرمایا بنو قریظہ والے ہو تواڈا فیصلہ سعد بن معاذ میرے صحابی کرنگے۔ ہن سعد بن معاذ نے فیصلہ کرنا سی تے نبی دے صحابی ابو لبابہ چونکہ انہاں دا خاندان کنبہ قبیلہ سی بنو قریظہ دا، جدوں آپ نے فرمایا سعد بن معاذ تواڈا فیصلہ کرنگے تے انہاں نو پتہ چل گیا کہ سعد بن معاذ دا فیصلہ یہ کہ انہاں دیا گردناں اتار دتیاں جانیاں نے، تے انہاں نے اپنے قبیلے والیاں نو کیا سعد بن معاذ زبان نال کچھ نہیں اشارہ ہی کیتا کہ تسی اینوں فیصلہ من لے اینے تے انج مطلب کی ہے کہ تواڈیاں گردناں ہی لتھنیاں جے، بس اشارہ ہی کیتا ہے، اور کوئی بڑے بول نہیں بولے، بس اے اشارہ کر بیٹھے تے پھر غمگین ہو گئے کہ میرا رب بھی میرے نال ناراض ہو گیا ہے، میرے کول غلطی ہو گئی ہے، تو بڑے بڑے گناہ کرنے لوکاں دیاں عزتاں تے حملے کرنے پھر بھی سکون دی زندگی بسر کر رہے ہیں، بہناں دے حق کھا رہے ہیں پھر بھی سکون دی زندگی بسر کر رہے ہیں، نماز
با جماعت نہیں ہو کر پڑھدا فجر ستا ہی گزار دینا ہے حضرات بڑے بڑے گناہ کر لینا ہے تے پھر بھی تینوں کوئی پریشان نہیں لاحق نہیں ہاتھ دا ہی اشارہ کیتا ہے پریشان ہو گئے اینے غمگین ہوئے نے نبی دے صحابی نے اپنے آپ نو مسجد نبی دے ستون نال بن لے آئے تے کہن لگے اونی دیر تک میں اپنے آپ نو کھولاں گا نہیں جب تک میرا رب میری معافی دا اعلان نہیں کرے گا جے قضائے حاجت ہوندی تے کھولنا تے قضائے حاجت تو فارغ ہو کے پھر باندھ لینا نماز دا ٹائم ہونا تے کھولنا نماز پڑھ لینی تے پھر باندھ دینا پھر رب دی طرفوں جدوں معافی دا اعلان ہوئے میرے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ جاؤ ابو لبابہ نو کہو مسجد نبوی دے تھم نالوں اپنے آپ نو کھول لوے رب نے معاف کر دیتا نا دی معافی قبول ہو گئی ہے تے سیدنا ابو لبابہ کہن لگے انج نہیں ہوئے گا مینوں کھولن گے تے محبوب پیغمبر اپنے مبارک ہتھاں نال ہی کھولن گے مسجد نبوی دے اندر میری معافی دا اعلان کرن گے حضرات قرآن نے کوئی مینوں تینوں سبق دیتا ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اے دوڑ لاؤ تیز ہو جاؤ معافی دے لئی ٹلے نہ پگو معافی لئی اللہ دی مغفرت دی طرف تیز ہو جاؤ دوڑ لگاؤ تے دوسری گل جڑی میں تواڈے نال کرنی ہے وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اللہ فرماتے نے اوے جنت او دے حصول دے لئی تیز ہو جاؤ جنت حصول دے لئی تیز ہو جاؤ دوڑ لاؤ ماشاءاللہ شیر علی حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف لین لو آخری گل ہن میں کرنی ہے تے دو گلاں دا ادھار ہو جائے گا ٹھیک ہے توجہ اے جڑی ہن میں ایک گل تانوں جنت دی سنا دینا توجہ بے میرے اصل پھر نہیں مینوں تے کوئی پرابلم نہیں میں تے پاویں سات ہو کے سات کر دیں توجہ فرماؤ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب العالمین نے فرمایا جنت دے حصول دے لئی تیز ہو جاؤ دوڑ لگاؤ کیڑی جنت جدی چڑائی زمین و آسمان دے برابر ہے تے کہہ دیو ہاں ترلا مار دیو بڑی بابرکت مجلس ہے علماء دے نال اسٹیج سج چکے آئے علماء اسٹیج دی زینت بن چکے نے تے مبارک موقع دعا کر دیو اللہ سانو سارے آنو کل قیامت والے دن اپنی جنت دا مہمان بنا دینا اللہ اپنی جنت دا مہمان بنا دینا اللہ اپنی جنت دا مہمان بنا دینا کیونکہ میں حدیث اندر پڑھے ہیں محبوب پیغمبر نے فرمایا جدو بندہ 3 واری بڑے لاڈ پیار نال کہندا ہے میرے ربا مینوں جنت دے دے میرے ربا مینوں جنت دے دے میرے ربا مینوں جنت دے دے تے چوتھی واری جنت کہندی ہے سونیا کنے لاڈ پیار نال منگدا پیا ہی مینوں دے ہی چھڑ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ جنت جدی چڑائی زمین و آسمان دے برابر ہے ایک حدیث اس حوالے نال سنو محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ مینوں ایک چیز دی ضمانت دے دے وے صرف ایک چیز دی یضمن لہ الجنہ میں محمد انہوں گارنٹی دے رہا وہاں اللہ انہوں جنت عطا کرے گا انہوں گل نبی نے دسی نہیں صرف اینی گالی محبوب دے زبانوں نکلی ہے کہ میں یضمن واحدن جیڑا بندہ میں انہوں ایک دی ضمانت دے دے وے ایک چیز دی ضمانت دے دے وے یضمن لہ الجنہ میں نبی انہوں جنتی ضمانت دینا ماں ایک جملے محبوب دی زبانوں نکلے نے جنتی گل ہوئی تے میں تو انہوں صحابہ دا شوق دساں انہاں دی طلب دساں
کتنا ذوق شوق سی صحابہ دا جنت دے حصول دے لئی، جنت دی طلب دے لئی کنا تڑپیا کر دے سن۔ فوراً نبی دیکھ صحابی کہن لگے سونے ہو جو مرضی تسی دس دے ہو، میں تواڈے نال وعدہ کر رہا واں، عمل میں کراں گا، دسنا تواڈا کام ہے، پر مینوں ایک گل دس دیو میرا رب مینوں جنت دے دے گا۔ فرمایا ہاں ہاں پتہ ہے کون صحابی سن؟ وہ صحابی سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سن۔ تے آپ نے پتہ ایک گل کی دسی؟ ایک کی گل دسی ہے، فرمایا میرے صحابی میرے نال وعدہ کر دے، لا تسال الناس شیئا، اللہ دے بندیاں دے اگے ہاتھ نہ پھلائی۔ اے ایک گل دسی ہے اللہ دے نبی نے صحابی نو، او میرے صحابی اللہ دے بندیاں دے اگے ہاتھ نہ پھلائی، کسے بندے دے کولوں سوال نہ کری۔ پھر سیدنا ابو ذر غفاری دی زندگی پڑھ کے دیکھ لینا، ساری زندگی کسے اگے سوال نہیں کیتا، حتیٰ کہ اپنے گھوڑے تے سوار ہوندے، اونٹ تے سوار ہوندے تے سوار ہویاں ہتھوں چھانٹا یا ہتھوں سوٹی یا کوڑا زمین تے گر جاندا تے کسے نوں نہ کہندے یار مینوں پھڑا دے، آپ پھر اتر دیتے، اتر کے آپ پکڑ دے کہ میں سونے نال وعدہ کیتا ہے تے سونے رب کولوں جنت لینی ہے۔ حضرات پھر ایک ہوئی سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی نو پڑھ کے دیکھو، بوڑھے ہو گئے تے پھر مدینے نو چھوڑ دیتا ہے کہ بڑھا بندہ ہوندا ہے، سوال دی ضرورت پہ ہی جاندی ہے، جا بیوی نو نال لے تے بیوی نو کہن لگی اللہ علیہ مدینے نو چھڈیے تے جنگلے چ ڈیرے لائیے، میں بڑھا ہو گیا واں تے سونے نال وعدہ کیتا سی بندے دے گے ہاتھ نہیں پھلانا تے کدے میں سوال کرنا بواں، میں رب کولوں جنت لینی ہے، چل جنگل دے اندر ڈیرے لائیے۔ اوتھے ہی ڈیرے لائے نے تے اوتھے ہی اپنے خالق حقیقی نو جا ملے نے۔ حضرات جنت بڑی اعلیٰ جنت ہے، تاں ہی میں کیا کرنا وا، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ پہلے پنی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھلی دے لذیذ تے قرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ او سما کڈا سونا، او سما کڈا سونا پر بہار ہوے گا۔ میں درد دل نال اللہ کو ایتھے روک کے دعا کرنا چاہنا، میرے اللہ ساڈے گناہاں ول نہ ویکھ، اللہ اپنی رحمت ول ویکھ، اللہ جتنے آئے نہیں اللہ کل قیامت والے دن ساریاں نو اپنی جنت دا حقدار بنا دینا۔ او منظری کڈا پیارا ہوئے گا، اکھاں تیریاں میریاں ہون گیاں تے دیدار سونے نبی دا ہوئے گا، اکھاں میریاں تیریاں ہون گیاں تے دیدار سیدنا ابو بکر دا ہوئے گا، اکھ تیری میری ہوئے گی تے دیدار عمر دا ہو رہا ہوئے گا، اکھ میری تیری ہوئے گی دیدار عثمان دا ہو رہا ہوئے گا، اکھ میری تیری ہوئے گی دیدار بلال حبشی دا ہو رہا ہوئے گا۔ او سما کڈا سونا پر بہار ہوئے گا، جس ویلے سونے نبی دا دیدار ہوئے گا، اتھے ویندے نبی پاک نو پیسارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر